کہ جتھے انسان دی طاقت حس پہنچ نہیں سکتی ولو بھاویں میرا محمد رسول اللہ ہوئے بھاویں وہ میرا پیغمبر بے عیب تے بے مثال میرا محمد پاک ہوئے او پردے دی حالت نو جان نہیں سکدا پردے دے پیچھے والی حقیقت نو جان نہیں سکدا تا میں اللہ نے حکم فرمایا ہے میرا محمد رسول اللہ اپنی ازواج نو ہی حکم چ دے تے اپنی امت دیاں دھیاں بہناں نو ہی تعلیم چ دے کہ تساں اپنے وجود نو انج لکا چھپا ٹھکا کے رکھنا ہے جتھے تواڈے وجود تے پیغمبر دی نظر بھی نہ پہنچ سکے یہ تواڈی حالت نو جانن والا ہے تو کون ہے بولو ہر پردے دی حقیقت نو ویکھن تے جانن والا کون ہے لہذا میریاں نظراں تو تا بچ کے نہیں رہ سکدے ہن میرا محمد رسول اللہ تانوں حکم تائیں پیا دیندا ہے کہ میرا محمد عمل کر کے وکھائندا پیا ہے ہاں تے میں اونچیاں شاناں والا پیغمبر مگر جتھے پردے دا معاملہ ونجے اوتھے میں محمد دی نظر نہیں پہنچ سکدی لہذا اللہ کریم نے والے اصول اس امت نو بھی دسایا ہے ویکھو میں اپنے محمد رسول اللہ نو جدو اے امر نازل فرما کے دسایا ہے اللہ کریم نے بھی کھا دیتا ہے کہ میرے محمد نے انجار عمل کر کے دکھایا ہے اپنی گھر والیاں نو حکم پہ دیندا ہے لا یبدین زینتہن لا تبرجن تبرج الجاہلیہ خبردار انج نہ باہر نکلنا ہے جویں کافراں دی رنا بے پردہ ہو کے نکلیاں ودیاں ہوندیاں انج نہیں ظاہر ہونا جویں بے دیناں دیاں دھیاں بہناں باہر ودیاں ہوندیاں گل دے اندر دوپٹہ پائی ودیا ہے وال کٹوائی ودیا ہے کچھ دے اندر پرس ٹنگیا ہوا ہے نال ہاتھ دے اندر موبائل چائی ودی ہے یار لٹ کتے غار دے پیچھے پھر دے ودے ہونے انج نہ پئی کریا متا کدائی میرے محمد دی شریعت بدنام نہ ہو ونجے متا میرے محمد رسول اللہ دی سنت بدنام نہ ہو ونجے خبردار میرے محمد دیاں گھر والیاں میں تانوں دین بھی ستھرا دیتا ہے تانوں خاوند بھی ساری دنیا تو اعلی پیغمبر دیتا ہے لہذا میں اللہ دا حکم ہے اور ہن تساں میرے محمد دی زوجیت دے اندر تا آ گئیاں ہن جے توڑی اپنے آپ نو لکا کے نہ رکھو او توڑی عزت میں اللہ بچا کے نہیں رکھ سبحان اللہ ناراض تو نہیں ہوتے پہ اللہ دے پیغمبر دی شریعت دا ہر حکم ہے اے تسا سمجھیں دے اسو بس غیر اللہ دے نا دی نظر نیاز نہیں دینی اللہ تو علاوہ کسی ہور نو ساڈ نہیں مارنا مشرک دی کٹھی دب کے کھاونی بس اسلام آ گیا خدا دی قسم ہے پوری دنیا دے علماء نو میرا چہلا دے کوئی ایک عالم ہے جو مینو دسا ہے کہ قرآن پاک دا کیڑا حکم ہے جو جڑے حکم تے اللہ نے فرمایا ہوا جو کر لو تو ٹھیک ہے جے نہ کرو تا ٹھیک ہے کیڑا قرآن پاک دا حکم آیا ہے کہ محمد نے آکھے عمل کر لو تو ٹھیک ہے جے کئی مجبوری ہوئے پٹھے تواڈے نہ پے وڈی سکیندے ہوئے تے رن نو ایتھے وچ گھل کے تے پٹھے وڈا لے کرو دس مینوں محمد پاک دی شریعت دا کیڑا عمل ہے کیڑا حکم ہے جتھے محمد نے آکھے ہوئے جو ان کر لو تا بھی ٹھیک ہے نہ کرو تا بھی ٹھیک ہے معلوم ہے ہوندا ہے کہ اللہ پاک نے اے قرآن پاک 22 سپارے دے اندر پورے 3 رکوع اللہ پاک نے پردے دے متعلق بیان فرمائے معلوم ہوندا ساری توحید من لے تے جے گھر دے اندر پردے والا عمل نہیں تے تیرے نال دا کافر بھی دنیا چ کوئی نہیں ہے تکبیر اللہ اکبر زندہ باد ہوں ان کو بولو نعرے اس واسطے نہ مرے ہاتھ جوڑی بیٹھا ناراض نہ ہوئے خدا دا واسطہ ہی دے کوئی نواں نبی کوئی نہیں آونا تے نہ ہی کوئی نواں دین آونا ہے
یہ دی انتظار چ بیٹھے ہو چلو کوئی دیاڑے اے ودجو دین اے لگا وئی سی تو کوئی ہو سکتا ہے نواں کوئی نئی روشنی والا دین آوے سی اتھوں کا اجازت مل وئی سی دین دن قیامت تک اللہ پاک نے مکمل فرما دیتا ہے اس واسطے سونے محمد پاک دی شریعت دا خزانہ اللہ نے بڑھایا تھا کیڑی کتاب بڑھائی بولو اللہ کریم نے فرمایا من یأت منکن بفاحشۃ مبینہ جی تواڈے اندر ہو جیاں بے پردگی والیاں بے حیائیاں آ گئیاں تو سن لو یضاعف لها العذاب تانوں میں اللہ نے دن قیامت دے دوہرا عذاب دینا ہے کتنا ہے تے گھر والیاں کہہ دیا امام الانبیاء محمد الرسول اللہ اور سمجھا ہے گل سمجھا ہے خدا دی قسم ہے ساری کائنات دیاں ولیاں عورتاں رل کے آویں تے میری ماں فاطمہ دی جتی نال بھی مل سکدیاں نہیں تے جے ول لکھاں فاطمہ جیاں تھیاں رل کے آویں تو میری ماں عائشہ دے دوپٹے نال بھی مل سکدیاں نہیں ایڈیاں اونچیاں شاناں والیاں اللہ نے تینوں مینوں ماواں دتیاں اللہ کریم نے جدو مسئلہ شریعت دا آیا ہے تو ساریاں نو ہکے لائن تے رکھیا ہے اللہ نے اس وجہ تو تیری میری دھی بہن نال خطاب نہیں فرمایا سب تو پہلے خطاب فرمایا ہے یا نساء اللہ او میرے نبی دیاں گھر والیاں اے میں تانوں تائیں پیا خطاب کریں نا گل تا میری تواڈے گھر والے محمد پاک نال ہوندی پئی اے تے خطاب میں تواڈے نال پیا کریں نا اے تا ذہن دے اندر رکھیا ہے تواڈی شان نو تے میں اللہ نے وڈا بلند فرمایا اے تے جے کر تواڈے وجود چوں میرے محمد دی شریعت دے خلاف کوئی عمل ظاہر ہو گیا تا اے ذہن دے اندر نہ رکھیا ہے جو آخر سید الانبیاء محمد مصطفیٰ دیاں گھر والیاں ہیں ساڈے کولوں تو اللہ نے پوچھنا ہی کوئی نہیں ہے جے کئی ساڈے کولوں کوئی غلطی مغالطے دے اندر نسیانن یا غیر ارادی طور تے ہو بھی گئی تو آپ محمد مصطفیٰ سانو دن قیامت دے چھڈا لے سی اللہ کریم فرماندا نہیں جے تواڈے کولوں میرے محمد دے شریعت دے خلاف کوئی کم ہو گیا میرے محمد نے آکھیا ہے چلیاں انج کرو جو تواڈی آواز فرشتیاں نو ہی نہ پتہ لگے تو ساڈے وجود دے اندر ایہو جہی حرکت ظاہر نہ ہوے جتھے غیر محرم نو ویکھ کے بھوکن دا موقع نہ مل جاوے تواڈے وجود دی کوئی حصہ تے بنوی ظاہر نہ ہوے جتھے شیطان نو رکھنا ملن دا امکان پیدا ہو جاوے یا نساء میرے نبی دیا گھر والیاں خیال کریا ہے جے تسا میرے محمد پاک دی شریعت دے خلاف کوئی عمل غیر کیتا یضاعف لها العذاب وال اے گل میں نہیں ویکھنی جو عائشہ میرے محمد دی گھر والی ہے فاطمہ میرے محمد دی تھی ہے دن قیامت دے میں تانوں دوہرے عذاب دے اندر مبتلا کر دینا ہے کیوں کرنا گئے اس وجہ تو کہ تسا میرے محمد دے نزدیک رہن والیاں ہو میرے محمد دی عزت والے بسرے بنی ہوئی ہو تسا میرے محمد دی عزت دی چادر ہو تسا میرے محمد پاک دا حرم ہو تے جڑا میرے محمد پاک دے حرم نو داغ یا دھبا لا چھوڑے میرے محمد دا بسرا داغدار کر چھوڑے او ایڈا ظالم مجرم ہے کہ دن قیامت دے میں اللہ دے عذاب تو انہوں بچا سکدا کوئی نہیں ہے زیفین میں تو انہوں دوہرا عذاب تے ہن کون ازواج مصطفیٰ
تو سمجھ آتی پہلے ہوں تھوڑی مطالعہ کرو ساڈے مولویاں تے پیراں دا ساڈے حضرت صاحب اور آتے جے کوئی مرید ویکھ لے کہ ساڈا حضرت جیڑا ہے شراب بیٹھا پیندا ہے ساڈا حضرت جیڑا ہے جھوٹ بول رہا ہے ساڈے مولوی تے پیر صاحب بکواس بیٹھے کرنے ساڈے حضرت اور جڑے مصلی شراب نال رنگین کر کے نماز پہ پڑھدا ہے مرید اور پوچھ دین حضرت جی شراب تے پلیت تے حرام ہوندی ہے تے جیڑی جاد تے نماز پہ پڑھنا اتھے تا اللہ دی عبادت نہیں ہو سکتی او اگو کے آتا ہے اے اساں ولیاں دے رازاں دی گل ہے تینوں پتہ کوئی نہیں ہے اللہ پاک فرماندا لاکھ لعنت تیرے ولایت تیرے مولوی بنے تے ساری کائنات دے ولیاں نو چیر کے سٹا اپنے محمد منیر دی جُتی دی نال لگی ہوئی خاک تو میرے محمد نال ملن والا کون ہوئے تے میں اپنے محمد پاک نو بھی آکھیا ہے اے میرا محمد پاک اپنی ازواج مطہرات نو تعلیم دے دے خبردار بفاحشۃ مبینہ جے تواڈے کولوں بھی کوئی غلطی ہو گئی تو میرا محمد ہی تانوں میرے عذاب تو نہیں بچا سکدا اتنے بھلا میں دعویٰ کر سکتا نہیں میں تو کہ وڈی شے آج ساتھوں کا ہی ہو ہی جاوے تا ستا سیدھا جنت کی جاونا اللہ دے قرآن نے مسئلہ سمجھایا جیڑا حکم بھی میرے محمد پاک دی شریعت داندا ہے اہم او دے اندر غیر اہمیت دا امکان بھی پیدا ہو سکدا کوئی نہیں ہے اللہ تا والے ایک موقع دوتے حضرت امی عائشہ صدیقہ علیہا صلوات اللہ گھر دے اندر تشریف فرمائیں اچانک بارہ دروازہ کس نے آ کے تھپ تھپایا ہے کھڑکایا ہے اللہ دی پاک پیغمبر باہر تشریف کھن گئے باروں ویکھیا ہے تو محمد پاک دا سچا غلام نبینا ایک صحابی آیا کھلوتا ہے عبداللہ بن ام مکتوم اکھاں تو نبینا ہے اللہ دے پاک پیغمبر نو کہندا یا رسول اللہ میں کچھ مسائل تواڈے کولوں سیکھن واسطے آیا اللہ دے پاک پیغمبر نے آکھیا اچھا ٹھیک ہے ول بیٹھ کے مسائل دی ڈسکس کرنے آئے اللہ دے پاک پیغمبر نے وان کے اپنی زوجہ محترمہ نو فرمایا پردہ کر لے ایک بندہ ایتھے گھر آونا چاہندا ہے میرے نال کو مسئلے مسائل دی گل کرنا چاہندا ہے اللہ دے پاک پیغمبر نو جس وقت اے جا کے اطلاع فرمائی ہے اپنی زوجہ محترمہ نو اللہ دی پاک پیغمبر دی بیوی فرمائندی ہے یا رسول اللہ ام مکتوم تا اکھا تو نبی نہ ہے پردے دی کیڑی لوڑ ہے اللہ دی پاک پیغمبر نے فرمایا جو او تو چلو ٹھیک ہے نبی نہ ہے تو نبی نہیں او دیاں چلو اکھی نہیں ہیں تیریاں تو ہیں معلوم ہے ہویا اللہ دے پاک پیغمبر نے عمل کر کے ان کر کے بھی کھایا ہے کہ صرف اے نہیں کہ تیری نظر یا تیرے وجود تے غیر محرم دی نظر نہ پڑے بلکہ اللہ فرماندا پردہ انج کر کے تیری نظر بھی کہیں ہو تے نہ پے جاوے لہذا اللہ دے قرآن نے فرمایا یا نساء منکن بفاحشۃ مبینہ یہ تسا میرے محمد پاک دے حکم دے مطابق پردہ کر کے نہ دکھایا ول تانوں میرے عذاب تو بچا سکدا جی بے پردگی ازواج مطہرات کریں تو او عذاب تو نہیں بچ سکدی تے تیریاں میریاں دھیاں بھیڑا انہیں بازار نو گرم کیتی ودی ہوئے تو بچ ویسے بولو اب بولو تو صحیح یار اللہ مگر کمال ویکھو ازواج مطہرات نے پھر عمل کر کے کیویں دکھایا تا اللہ دے قرآن نے فرمایا من یقنت منکن للہ ورسولہ وتعمل صالحا
تسا جویں ہن میرے محمد پاک دی فرما برداری دے کردے ہو یا عمل پیراؤ میرے محمد رسول اللہ دی اتباع تے اطاعت کر رہی ہو تعمل صالحا عمل بھی انہیں کریندیاں دیاں جڑے عمل میرے محمد رسول اللہ دے وجود وچ ظاہر ہوندے جے دے خلاف کرو تے دوہرا عذاب ہونا ہے تے اے دے مطابق عمل کر دیاں آ رہی ہو تے پھر میں اللہ پاک دا کہ تواڈے تے انعام ہونا ہے نوتہا اجرہا مرتين پیچھے فرمایا گئی کہ تو سجے کر تواڈے وجود وچوں بد عملی ظاہر ہوئے تے تانوں عذاب میں ضعفین دوہرا دینا ہے تے جے تساں میرے محمد پاک دے ہر حکم دے مطابق عمل کر کے وکھائندیاں رہ گئیاں تے ول میرا انعام کے ہونا ہے اجرہا مرتين میں اللہ کریم تانوں دوہرے مقام تے مرتبے نصیب فرما دے سا کیوں ایک تے ہے کہ میں اللہ دے حکم دے مطابق تساں عمل کر کے وکھایا ہے تے ول دعا اے ہے کہ اس عمل کرنے نال میرے محمد دا حرم تے عزت والا بسرا بھی محفوظ ہو گیا ہے تے تیسرا اے ہے کہ تساں حرم نبوت محمد رسول اللہ تے ول جدو انج کر کے عمل کر کے وکھائندیاں ویسو تا اعتدنا لها رزقا کریما تانوں مقام تے مرتبہ بھی بہت بلند دے سا تے تواڈی ول جویں ایتھے میں عزت دیاں تھما پا دتیاں انہیں تانوں میدان قیامت دے وی میں اللہ عزت دے بر کے جنت دے اندر پوا چھوڑے سا حتیٰ کہ ول اللہ دا پاک پیغمبر فرماندا ہے جدو میدان قیامت دا آنا ہے ادوں محمد رسول اللہ دی ازواج دا جدو نمبر آنا ہے اللہ کریم دا تو آڈر ملنا ہے او کائنات والو اپنی نظراں تلے دیویاں کر لو کیونکہ میرے محمد دی گھر والیاں دیاں پیاں سبحان اللہ ہائے ہائے تا اللہ جویں جویں محمد رسول اللہ نے عمل کر کے دکھایا ہے انہیں اگو آل تے اولاد دے اوتے بھی انہیں آر تربیت پیدا ہو گئی ہے انہیں غار حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ تو صحیح آکھو چاہا او جڑے منن والے او تا آکھو رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے ایک موقع آیا تھکے تو نہیں بیٹھے نا جی آج میرا دل ہے بھئی عصر تے شام رل کے پڑھ سا جا ہے اللہ دے پاک پیغمبر دے ایک وقت آیا حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا مرض دے حالت دے اندر نبی صلی اللہ تعالی علیہ وسلم نو کافراں مشرکیناں نے ایک گھر دے اندر قید کر دیتا ہے شیعہ بے ابی طالب ہے گھاٹی ہے بیت اللہ دے جنوب والی سائیڈ دے جڑی گھاٹی دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نو قید و صحبت دیاں تکلیفاں سانیاں پیاں 3 سال دا عرصہ محمد کریم نو اینا مشرکیناں نے محبوس کر کے رکھیا ہے باہر نہ نکلن دیندے بازار دے اندر ہوکا لا دیتا نے کہ محمد نو خرد و نوش دا کوئی دکان والا سودا وی نہ دے محمد رسول اللہ نال کوئی بولے کوئی نہ دے نال محفل کوئی نہ کرے پرائے بندے نہیں اے
اپنی برادری دے بندے محمد رسول اللہ دے لگ دے لیندے محمد پاک دے، مگر اللہ دے پاک پیغمبر نال مقاطعات نہ شروع کر دیتی ہے، تکلم کلام کرنا چھڑ دیتا ہے، محمد کریم نال بہنا اٹھنا تے ٹرنا جڑا ہے ختم کر دیتا ہے نے، کیونکہ اللہ دے پاک پیغمبر جڑا حکم بھی لوگاں نوں سنائیندے ہن اپنی مرضی نال نہ سنائیندے، بلکہ محمد رسول اللہ نو حکم دیون والا کون ہوندا ہے؟ اللہ دے پاک پیغمبر نو اس وجہ تو مکے والے مشرکین نے بیر ٹرن پھرن تے بھی پابندی لا دیتی، ایک اس گھاٹی دے اندر خدیجہ ہے، دوجی معصوم تھی فاطمہ کرلاندی پئی ہے، جدو گھر کھاواں دی کوئی شے نہیں پئی ملدی ادوں فاطمہ نو وی ماں دی چھاتی تو دودھ وی نہیں پیا ملدا، حضرت فاطمہ زارو قطار روتی بیٹھی ہے، ادو حالت خدیجہ دی ہو گئی ہے، بھوک تے افلاس دی وجہ تو معلوم انجوندا ہے جو چند پالے دی زندگی دے گئے ادو اللہ دے پاک پیغمبر سسکیاں بھر بھر کے روندے بیٹھے، پارو دشمناں نے پہرے لائے ہوئے، اللہ دے پاک پیغمبر باہر بھی نہیں نکل سکدے، نہ کوئی کھاون دی کوئی چیز اپنے پیسے نال بھی لون کوئی نہیں پیا دیندا، اللہ دے پاک پیغمبر بھی بڑے مغموم تے خدیجہ الکبریٰ بھی مرض دی حالت دے اندر پئی ہے، مگر جیڑی گل میں تینوں سمجھاونا چاہنا ایہو جی حالت اضطرار آئی ہے، اتنی مجبوری آئی ہے، مگر محمد نے اپنے گھر نو بے پرد نہیں کیتا، اللہ دے پاک پیغمبر سسکیاں بھر بھر کے روندا تا بیٹھا ہے، طبیب کوئی نہیں، حکیم کوئی نہیں، دوائیاں دیون والا کوئی نہیں، مگر اللہ دے پاک پیغمبر رو رو کے بیٹھے آدن اللہ سائیاں جے دکھ دیتے بھی گئے نہیں تا ٹالن والا کون ہے؟ ہن تساں وی دھیاں تے پترا والے ہو، تساں وی اولاد والے ہو، او یار تو تے میں اپنی اولاد پیچھے نہ حلال نو وینے آئے نہ حرام نو وینے آئے، جتھوں جتھوں کوئی کمائی دا سلسلہ ملدا ہے کما کما کے لٹ کتے اور حرام کٹھا کر کر کے ایک لوٹے بھر بھر کے رکھی آندا ہے تاکہ میں جے مر وی ونجاں پیچھے میری اولاد تے نسل سوکھی رہ ونجے تے تیری اولاد نو چیر کے سٹا، محمد دی تھی لخت جگر فاطمہ دے دوپٹے دی شان تو محمد پاک بھی روندا بیٹھا ہے، فاطمہ معصوم تھی بھی اپنے ابے تے اماں نو اما اما کر کے آدھی بیٹھی ہے، امی بھوک وڈا ستایا ہوا ہے، مگر اللہ دے پاک پیغمبر فرمانے اس دیری میری تھی صبر کر، تھوڑا وقت ہے اللہ پاک آسانیاں پیدا کر دے سی، مگر اللہ دے پاک پیغمبر دی اکھی دے سامنے سسکیاں بھریں دی خدیجہ جڑی دنیا چھوڑ کے ٹر گئی ہے، موت آ گئی ہے، مگر محمد نے گھر میں بے پرد نہیں ہون دیتا۔ ماشاءاللہ سمجھ آندی پئی نے؟ خدا دی قسم ہے کئی یہ جائے موقع ہر انسان تے آ گئی، بیوی بیمار ہو جائے تو اج کل دے حالات انج ہن کہ مسلمانہ دے ہسپتال وچ بندہ مسلمان اپنی بیوی نو بحالت اضطراری دے اتھے نہیں لے کے جا سکدا کہ اتھے بھی لوگ اتنی بے حیائی تے بے قدری ہے۔ انسانیت دی مگر کمال ہے میرے محمد رسول اللہ دا کہ انہیں اپنی ازواج مطہرات تے عمل کر کے انج وکھایا ہے، بھوک اور افلاس تو تڑپ دی محمد پاک دی عفیفہ حبہ عشیقہ انہاں دی زوجہ محترمہ فوت تو ہو چکی ہے، مگر محمد نے اپنے حرم نو دنیا دے سامنے ظاہر کرنا گوارا نہیں۔ تیرے ذہن جانتا پہ ہو سی کہ کرائیں وقت مجبوری ہوندی کرنا پوندا ہے، آپریشن دا موقع آندا ہے، عورت تا آپریشن کر نہیں سکتی، میری اپنی بیتی لے خدا دی قسم ہے میں بھی اپنی بیوی دا آپریشن کرایا، اللہ کھلا جان دے دے خدا دی قسم ہے کہ مینوں پورے ہسپتال دے عملے نے آکھیا جو پہلا مریض آیا کہ جینوں اساں اپنی اکھی نال ڈٹھا نہیں ہے۔ ایک باری غیرت پیدا کر محمد دی شریعت دا،
اللہ خود بخود اسباب پیدا فرما دیتا ہے. تو جے تیرے اندر محمد پاک دی شریعت دی غیرت ہی نہیں تو پھر اللہ پاک تیری عزت دیاں لیراں لیراں تے انجے کرنی ہیں. جے تو محمد پاک دی شریعت دیاں لیراں لیراں کرے سے اللہ فرماتا میں تینوں دنیا تے ہی لیراں لیراں کرے سا تے جہنم دے اندر بھی کرے. اللہ پھر وہ وقت آیا نبی علیہ الصلوۃ والسلام نے گھر تشریف لے آئے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی. چادر پھٹی پرانی سر تے وجود تے پائی ودی ہے مگر اپنے لخت جگر دے وجود دا اس طرح اس انداز نال چادر پھٹی پرانی دے اندر لکا ڈھپیا تے چھپے ہویا ویکھ کے محمد نو برداشت. اللہ دے پاک پیغمبر نے اپنی نبوت والی چادر لہا کے اپنی دھی دے سر تے کرایا. اتھاؤ ایک اور گل پہ یاد آندی ہے. اللہ دے پاک پیغمبر تشریف فرمائیں حضرت عائشہ صدیقہ علیہ صلوات اللہ دی وڈی ہمشیرہ حضرت اسماء بنت ابی بکر ودی جو گھر دے اندر آئی بہر تہائی نہیں گھر دے اندر آئے تے سالیے محمد الرسول اللہ دی. اللہ شاء اللہ تو حیا دے پڑھو چیک پڑھی صلی اللہ یار نبی سائیں دے نام آوے تو درود پڑھے صلی اللہ علیہ وسلم. دوپٹہ بری کیتا ہویا چادر اوڑنی جڑی حضرت اسماء کیتی ودی ہے او تھوڑی جی کپڑا باریک ہے پتلا ہے. اللہ دے پاک پیغمبر دی اچانک نظر پئی تا حضرت اسماء دے سر والے وال اس دوپٹے چوں نظر آندے پیان. سمجھ آندی پئی دے سر والے وال دوپٹے تو نظر آ رہے ہیں. اللہ دے پاک پیغمبر اتنے غصے دی حالت دے اندر ہوئے اتنا چہرہ جڑا متغیر اللون ہو گیا ہے. اللہ دے پاک پیغمبر نے منہ پھیر لیا او دے ولوں اگے تا جدا آندی آئی تا اللہ دا پاک پیغمبر اونوں سر تے پیار و محبت تے شفقت والا ہاتھ رکھدا گا. اج ویکھیا تا اللہ دے پاک پیغمبر نے اپنے رخ انور تبدیل چ فرمایا تے فرمایا اے صدیق دی بیٹی صدیقہ میں محمد دی شریعت اجازت نہیں دیندی میں محمد دی سنت امر تے حکم اجازت نہیں دیندا. خبردار اج تے تیرے وال نظر آ گئے بھاویں گھر دے اندر بھی کیوں نہیں اس حالت دے اندر رہ کے تیرے شرم تے بھرم دا کوئی پن بھی دنیا دے سامنے ظاہر نبی سائیں چار دیواری دے وچ حالانکہ دوپٹہ کیتی ودی مگر باریک کپڑا بھی پاون دی اجازت سونے محمد نے دیتی. تے تیریاں میریاں دھیاں بہناں دا تے وجود تے لباس دا پتہ ہی کوئی نہیں. اے تا کچھا تونی اونج ننگی ودی ہے تے انڈر ویئر دیا سارا کچھ نظر آندا ودا ہوندا ہے تے واقعی تو تے میں اونوں چسا نال ودے ویدھے ہونے آئے تے کدی جے تیرا خیال آ ویندا جینوں چس نال تو پیا وینا ہے ہو سکدا جو تیری تھی نو بھی کوئی چس نال ویدا کھلوتا ہوے. اللہ دی قسم ہے اللہ دے قرآن نے تائیں فرمایا ہے جویں جویں عورت واسطے حکم ہے کل للمؤمنین یغضوا من ابصارہم جویں عورت نو میں اللہ نے حکم دیتا ہے کہ اپنی نظراں تلے سٹ کے رکھ ادھے آدھے ویکھن دی اجازت کوئی نہیں ہے انجے مرداں نو بھی حکم فرمایا ہے جدو ٹرے کرو تے نک دے سیت تے ٹرے کرو لدھے کان ادھے آدھے نظراں نہ ماریاں کرو لٹ کتے طرح نہ سچا کے ادو ادو دی ہوا لوان دی کوشش نہیں کرنی. جے تواڈے اندر ایمان ہے
تا انجے کریا ہے جویں میرے محمد نے عمل کر کے تانوں چ وکھایا ہے جے تساں او جو عمل نہ کر کے وکھایا تے ول تو میرے محمد دا امتی بن کے دنیا تے رہ سکدا نہیں شکر کرو جو یہ بیماریاں ساڈے کوئی نہیں ہاں کوئی ہے کوئی نہیں نا ایک تو اٹھی کے آخو آچا چلو میرا 58 جو واقعی 49 مسلمان بیٹھا معلوم ہوتا تواڈے وچ 49 ایماندار ایک ہی کوئی اللہ پھر یہ تھڑے بندی ود کس گل دی بنائی ودا فلانا بریلوی ہے تے فلانا دیوبندی ہے تے فلانا شیعہ ہے تے فلانا اشاعت التوحید ہے تے فلانا مرکزی دا ہے تیری دھی بہن دے خود محمد دی شریعت دا عمل کوئی نہیں گھر دے اندر بے حیائی دے بازار انجے گرم ہیں ہن تو مردیاں دے سنن تے نہ سنن دا قائل ہوویں تک اے بے ایمان ہے جے تو مشرک دی کٹھی کھاویں تک جے نہ کھاویں تک ہے جے تو مرکزی دا رکن بنے تک ہے جے نہ بنے تک ہے پہلے تو اپنے گھر دی صفائی کر پہلے اپنے وجود پہ عمل کر جب تک تیرے گھر دے اندر حیات عزت دی چادر نہ آوے او توری کدی بھی حیات عزت دی چادر تیرے سینے تے بھی آ سکدی نہیں اللہ اللہ ناراض تو نہ ہو سو اللہ شاء عمل دی توفیق عطا فرمائے ہوں ڈڈو آمین بھی نہیں آتے جا ڈردے پے مت اللہ قبول چ کرے آخو آمین اللہ اساں انجے بننا چاہنے ہیں جویں تیرے محمد نے عمل کر کے وکھایا اللہ بھائیو آج تا بیٹھا میں دلوں سڑ کے کوڑا نہ دیے جلا نہ دیے میری مسلمان دھی تے بھین ایڈی بے آبرو ودیے تے سڑ کے بیٹھا کرے نا تے جدا آونا نا میدان قیامت اتھے کرن دا نہیں ہونا صرف دھرن دا ہونا اتھے کیش ہونی بولو ہاں آج تو صرف سون چھوڑے دے جو قیامت آونی ہے تے جس دن آونی ہے پتہ اس دن لگتے اللہ اللہ نفخ فی الصور نفخۃ واحدہ اللہ فرماندا ہے والکڑا کا انج آونا ہے جو ہکے واری چکاٹ آونا ہے تے تینوں اپنا ہوش کوئی نہیں رانا توجہ کرے تے جو ہی اسرافیل نے سور پھونکنا ہے وَحُمِلَتِ الْأَرْضُ وَالْجِبَالُ اس وقت زمین بھی اڑدی ودی ہونی ہے تے پہاڑ بھی ریزہ ریزہ ہوئے ودے ہونے فَدُكَّتَا دَكَّةً وَاحِدًا ہکو کڑاکا تے دڑکا آونا ہے وال پہاڑ بھی ریزہ ریزہ ہوئے ودے ہونے تو اللہ کریم نے فرماونا ہے ہم تیار ہو گیا انہیں سمجھو کڑاکا لگدا پیا اللہ فرماندا ہے فدکتا دکتا واحدا وحملت الارض والجبال فدکتا دکتا واحدا جو انہیں کڑکار لگنا ہے آج جڑی ودیے پٹھے وڈھیندی آج جڑی ودیے وال کٹا کے بازار دی زینت بنی ودیے تے موبائلاں دوتے بے حیائی تے اریانی دی دعوت ودی دیندی ہے تے ول کمال ہے تا مومنہ دی تھی ہے مسلمان دی تھی تے موبی ٹون نصیبو دلائی ودی موبی ٹون عطا اللہ پیو دلائی ودی مومن بنیا ودا ہے تے گانے کن نال لائی ودا ہے مومنہ بنی ودی تے چادر بھی سینے تے کوئی نہیں سر تے دوپٹہ ہی کوئی نہیں تے پیر نو دھمک دے کے ٹردی وی انجے جو سات گھر ہور سن دین جو فلانی لگی ویندی ہے حتیٰ کہ اللہ دی ذات دا واسطہ ہی نے صرف وجود دے لکاون دے پردہ نہیں بلکہ اللہ کریم دا قرآن تے آتا ہے تیری زبان تے بھی پردہ ہے تیرے وجود تے بھی پردہ ہے تیری ٹور تے بھی
پردہ ہے، تیری اکھ تے بھی پردہ ہے، تیرے کھاون تے بھی پردہ ہے، تیری عبادت تے بھی پردہ ہے۔ اللہ کریم فرماندا ہے ویکھ لے میں مرداں نو حکم دیتا ہے نماز پڑھو تے گٹے ننگے کر کے کھلوتے کرو، گٹیاں تو اُتا سلوار ہوے، مگر جے او مومنا دی تھیا او مومنا موعدہ مسلمان جے تینوں عبادت کرن دا موقع مل جائے گٹے ننگے نہیں کرنے بلکہ گٹیاں نو کج کے کھلوویں۔ اللہ فرماندا ہے میں تا تیری عبادت تے بھی پردہ لا چھوڑیا ہے، تیرے جسم تے بھی پردہ لا دیتا ہے، تیری نظر تے بھی پردہ لا دیتا ہے، تیری آواز تے بھی پردہ لا دیتا ہے۔ اور دیکھ لو اللہ کریم فرماندا ہے میرے قرآن نو جتنا رج رج کے پرسو اتنا میں اللہ کریم تواڈے سینے دے اندر سکون پیدا کر دینا ہے۔ اللہ نے پوری امت نو حکم دیتا ہے رج کے میں اللہ دا قرآن پڑھیا کرو، مگر جدو معاملہ آندا ہے عورت دا، معاملہ آندا ہے مومنہ موحدہ دا، اللہ کریم فرماندا ہے ٹھیک ہے قرآن نو تا رج کے پڑھیا ہے مگر ماں یتلا فی بیوتکن گھر دے اندر بیٹھ کے تلاوت کریا ہے، اتنی اونچی آواز نہ پئی کڈے متا تیرا آواز تیرے گھر تو باہر کوئی غیر محرم دی کنا تے پہنچ ونجے، تلاوت بے شک کر مگر اتنی آواز رکھ کہ تیری آواز چار دیواری تو باہر نہ ونجے پئی، جے تیری آواز چار دیواری تو باہر چلی گئی ول تلاوت کرن نال عبادت نہیں ملنی بلکہ میں اللہ دی لعنت ملدی وئی۔ اللہ نے کتنا پردہ لایا ہے۔ اللہ فرماندا ہے مسلمان دی دھی تے جڑی ہے اچھی آواز نال قرآن بھی پڑھ سکدی، اب بولو چاہ فی بیوتکن واذکرن ما یتلا فی بیوتکن، گھر دے اندر تلاوت کر بے شک کر بلکہ نت کیتی کر مگر آواز نو دھیما رکھ، آواز تیری چار دیواری تو باہر ہے۔ ایڈا پردہ کہ اللہ دا پیغمبر اللہ دا قرآن آواز تے ہی پردہ پہ لیندا ہے، تیری چال اللہ فرماندا تے ٹوراں وی انجے ٹری کر جو تو زمین تے ٹردی ودی ہوے تے تیرے نقشے میں اللہ قرآن بنا کے محمد دے سینے تے نازل فرما دے۔ سبحان اللہ۔ ٹور بھی انج ہوے جیڑی ٹور نو میں اللہ پسند کر، مگر او بھی ایک دی دھی ہے جلدی آندی ہے۔ اللہ فرماندا تمشی علی استحیا گھروں نکل دی پئی ہے تے کون سفوراں تھی پئی آندی ہے، شعیب نبی دی دھی ہے گھروں نکل دی پئی ہے، گھر ون کے جس وقت پہنچی ہے ابے نبی نے پوچھا ہے ماں خطبکما دھیوں اگے تے اس ویلے بکریاں چرا کے گھر نہ آندیاں، اج پہلے ٹائم ویلے نال گھر کیویں آ گئیاں؟ توجہ کریا ہے گل ایک ضرور سمجھی ونجیا ہے۔ اللہ دا پاک نبی پیا پوچھدا ہے اگے تے اس ویلے بکریاں چرا کے نہ آندیاں، اج ٹائم تے ویلے تو پہلے کیویں آ گئیاں؟ معلوم تھوڑا جیا کر محسوس ہے کر پیو نو کتنی چنتا ہے، ویدا کھلوتا ہے جو تھی کس ویلے ویندی پئی ہے کس ویلے آندی پئی ہے، اگے تا فلانے ٹائم تے آندی آئی اج پہلے کیوں پئی آندی ہے؟ معلوم ہے ہوندا ہے کہ اللہ دے نبی باغیرت ہو جی ہے کہ اپنی دھی دی حرکت تے نظر رکھدا ہے، جتھے معمول دے خلاف ویدا ہے فوری پوچھدا ہے جو اج پہلے ٹائم کیویں آ گئیاں ہو۔ ہن اپنی دھی بہن وال بھی دھیان کر، تینوں تا پتہ ہی کوئی نہیں ہوندا کالج گئی ہے یا گرل فرینڈ دے رلے ودی ہے، تینوں کوئی پتہ نہیں ہوندا کدے گئی
کھڑی ہے کتھے ستی ہے کتھے بیٹھی ہے رات کتھے ودی رہ گئی ہے تو ودا نہ ہونا ہے بچے زندگی انجوائے کر رہے ہیں لکھ لعنتی مسلمان سڑوائے تے او بھی تاخر کہہ دی تھی ہے جلدی زمین تے ودی ہے تے او دے پیراں دا نقش اللہ قرآن بنا کے نازل فرما دیتا ناراض تو نہیں ہوندے پے ہے خوش ہو اندر تو وار کے کوئی نہیں بیٹھا اللہ چل دیا چل اللہ قربان جائیے انداز قرآن تو انج نہیں فرمایا تمشی بے استحیاء انج نہیں فرمایا بھئی یہ معنی ہے چل دی آندی ہے حیا کے ساتھ بے استحیاء دا معنی ہے حیا کے ساتھ نہ فرمایا الاستحیاء اور سمجھ آندی پہلے بے تے علاج کتنا فرق ہے انج نہیں فرمایا تمشی بے استحیاء چل دی آندی ہے حیا دے نال نال نہ اللہ فرماتا الاستحیاء چل دی آندی ہے تے چل دی انج آندی ہے کہ حیا دے اتے چڑھ کے آندی پئی ہے حیا دے نال نال تے انج ہوے آ جو حیا وکھرا ہوے آ تے صفورا وکھری ہوے آ نہ اللہ فرماتا الاستحیاء حیا او تے تابع ہے صفورا اس حیا والے گھوڑے نو گھوڑا بنا کے خود اتے سوار ہو کے آندی پئی ہے تاکہ دنیا نو پتہ چل جائے دنیا دا ہر رشتہ تو پھٹ سکدا ہے مگر حیات صفورا دا رشتہ کبھی پھٹ نہیں سکتا آئیے اللہ آون نال فرمایا ان ابی یدعوک جناب مینو اپنے ابے نے فرمایا جو ون اس نوجوان نو بلا کے کہنا میرا ابا تینو پیا بلائیں اور سمجھ آندی پہ تے بلویون والا کون ہے موسیٰ کلیم اللہ کون ہے موسیٰ کلیم اللہ صفورہ بی بی نے آکھیا ان ابی یدعوک میرا ابا تینو بلائندہ ہے تے اگو نال وانڈی کیتی اس جا لے یجزیہ کا اجر ما سقیت لنا صرف اس غرض تے اس وجہ تو بلائندہ پیا ہے جڑا بے لوس کھوئی چوبو ڈوکے بھر بھر کے تو جڑا ساڑی بکریاں نو پانی پلایا نا او دی اجرت تے بدلہ تینو دیون واسطے میرا ابا تینو بلا رہا کتنے پہرے لین اللہ نے با حیات ہی دے الفاظ دے نال آکھیا ان ابی متا کے کل نو کوئی اندر دا کوڑا اجنا آدھا چاہ بھئی صفورہ نو اوج موسیٰ پسند آ گیا تائیں انہوں سڈنا کھلوتی ہے نا قرآن نے وانڈ کیتی ہے اے صفورہ آپے نہیں آئی اے نو ٹورے آئی میں آپے تے منہ چ بلوائے آئی میں آپے ہے صفورہ دے الفاظ اتنے با حیا ہیں کہ خود کہہ رہی ان ابی میں نہیں تینو اپنی غرض و غایت واسطے بلاوڑ آئی تینو بلاوڑ آئیاں تو تینو سڈیندہ کون پہ ہے میرا باپ جس وقت چلنا دا ٹائم آیا ہے اللہ دا پیغمبر ہون چلدا پیا تے نال صفورہ بی بی چلدی پئی اے دوئیں جوڑا بن کے ٹر دے پئے اے دنیا تے پہلا اے جوڑا ایک مرد تے ایک عورت اللہ کریم نے اس امت نو نقشہ بیان کر کے دکھایا ہے جتھے مرد تے عورت ہوون اوتھے انہاں دے ٹرن تے چلن دی ترتیب کے ہوندی ہے عورت صفورہ ٹردی ویندی ہے اپنے راہ تے اگے منہ کر کے چلن لگی ہے تے بکل انہیں ماری ہوئی ہے پردہ کیتا ہویا ہے منہ لکایا ہویا ہے جڑے رات آئی اس راہ تے ٹر کے اپنے گھر وال ونجن لگی ہے موسیٰ کلیم اللہ نے بول کے فرمایا اے تھی تو پیچھے ٹر تے میں تیرے بولو تو
پیچھے ٹر تے میں تیرے اگے ٹراں اگوں بی بی صفورا دیے کرما لیا تینوں تے میرے گھر دا پتہ ہی کوئی نہیں ہے میں اس وجہ تو اگے اگے چل دی پیاں تاکہ تینوں رستے دے چلن دی کوئی دشواری نہ آوے لہذا تو میرے پیچھے ٹردا میں تاں تیرے اگے ٹردی پیاں کیونکہ تینوں میرے گھر دے راہ دا پتہ کوئی نہیں موسیٰ کلیم اللہ فرماندا ہے ہاں ہاں گل تینی ہے مگر ایماندار پیغمبر دی غیرت برداشت نہیں کریندی کہ دھی اگو ٹردی ویندی ہووے تے مرد دے پیچھے پیچھے ہووے مینوں خطرہ ہے جو کدائیں میری نظر تیرے پیراں دیاں کھریاں تے نہ پے ونجن لہذا میں پیغمبر چاہنا تو میرے پیچھے ٹرے تے میں تیرے اگے ٹراں اگوں کہن لگی اللہ دا بندہ ول تینوں راہ دا کیویں پتہ لگ سے موسیٰ کلیم اللہ تا مینوں بول کے نہ پئی دساویں بلکہ جڑے پاسے راہ مڑنا ہووے ادا ہی چپ کر کے وٹا چاہ کے سٹ چھوڑیا کر مینوں سمجھ لگوے سی جون ادے مڑنا ہے ادے مڑنا ہے سجے مڑنا ہے کھبے مڑنا ہے سیدھا بہنا ہے یعنی کیا مطلب ہے بلا ضرورت مینوں غیر محرم دی آواز سننا بھی پسند کوئی نہیں ہے مینوں بول کے بھی نہ دسے جو موسیٰ ادے موڑ تے ادے موڑ بلکہ چپ کر کے ٹر دیاں ویں تے جڑے پاسے میں مڑنا ہوے وٹا چاہ کے جا سٹیا کر او قربان ہو ونجے میرا خاندان شعیب دی تھی صفورہ دے دوپٹے دی شان تو ویکھ لے ایو جے با حیا تے شرم دا پتلا بن کے ٹر دی ویندی اے لکھاں سالاں دا پہلے دا واقعہ ہے اللہ نے اس دن تو دیاں گلاں نو قرآن بنا کے محفوظ چ فرمایا ول انتظار فرمائیے ادو 14 دا چانوی چڑھیا کھلوتا ہوے تے ہووے بھی رمضان المبارک دا ول دوپہرا دتے جدو چڑھے کھلوتا ہوے ادو ول میرا محمد مکہ دیاں وادیاں چ چن بن کے بھردا پیا ہوے ولو تے سینے دتے قرآن بنا کے سٹا تے دی امت دیاں تھیاں بھیناں نو تعلیم دیواں تساں وی انج دنیا دتے ٹورا ٹریاں کرو جویں میرے شعیب نبی دی دھی وے ٹر دی ماشاءاللہ ٹورا ٹور مگر اونج ٹور جویں تیری ٹور تے اللہ نو رشک آندا ہے اللہ دی رحمت نو رشک آندا ہے معلوم نہیں ہوندا ہے اللہ دا پیغمبر دی پاک شریعت میری رحمت بن کے آئی ہے میری بھلائی دا سامان تے خزانہ بن کے آیا ہے جے دے اندر بے پرواہی کیتی ہوئی ول بے شک مرغزی دا سڑوا تاں تیری مرضی عشاتی سڑوا تاں تیری مرضی شیعہ سڑوا تاں تیری مرضی بریلوی دیوبندی سڑوا تاں تیری مرضی مگر اللہ دی ذات دا واسطہ یا کوڑے دتے اللہ دیاں لکھاں لکھاں لعنتاں ہون جے میں تینوں جھوٹ پیا بولیندا ہوواں اللہ دے اگے میری دعا ہے جو میری زبان ہی تھائی اللہ بند کر چھوڑے اللہ کریم فرماندا ہے جے توری اپنی گھر والی تھی تے بہن نو با حیا تے با پردہ نہ کرے سے او توڑی تیرے سینے دے اندر بھی میں اللہ دا حیا نہیں آ سکدا جدو تو دنیا دا بے حیا کتا بڑے ودا ہے میں اللہ دے دین دا با حیا تو کیویں بن سکدا ہے لہذا سب تو پہلے اپنے گھر دے اندر حیا دیاں چادر تو چپوا تے تیری عزت نو میں اللہ خود چادر حیا دیاں پوا ٹھیک ہے کہ غلط پردے کرائی سو بولو سچی ماں دی دسو اتنی گلاں سن کے جیندا ڈھڈ ہن منی بیٹھا جو کرے سائیں او ہاتھ کھڑے کرے جڑے کرے سو منافقاں ہاتھ نہ پا کھڑا کرے اللہ والا اللہ کریم فرماندا ہے تھکے تے نہیں بیٹھے نا او جڑی گل کیتی نا شام تک رساں ہے ٹھیک ہے نا ٹائم ہو تو نہیں گیا ہاں موڑے جو جے تا دن ٹھیک ہے تے نماز ہی نہ چھوڑ بوا ہے 10-15 منٹ تو اور لائیے اللہ کریم فرماندا ہے میرا سونا محمد رسول اللہ اتھے تتاؤں انہاں نو خود تعلیم پہ دینا ہے جے توڑی پردہ نہ آوے او توڑی گھر دے اندر حیات عزت نہیں آندی والے آدھا ٹھیک ہے جناب میں برکے تپوا چھوڑے میں اپنے دیرہ کولوں بھی پردہ پہ کریندا ہونا میں فلانے کولوں بھی پردہ کرا رہا پھرا کولوں بھی پردہ کرا رہا شریعت دا پردہ میں کرایا ہویا
ہویا مگر گھر دے اندر ڈش بھی لایا ہوئے، گھر دے اندر ٹی وی بھی لایا ہویا ہے، گھر دے اندر فلم بھی نال لائی بیٹھا ہے۔ اللہ کریم فرماندا لاکھ لعنت مسلمان سدائے تے میں تے تینوں نہیں آکھیا جو کنجراں نو گھر چھڈوا کے تھی نو بھی کھیندا رہے ونجے، میں تو تینوں آخیا کہ اپنے دل دے اندر حیا چا پیدا کر، جویں تو کہیں ول نہیں ویکھ سکدا انہیں تیری تھی بھی کہیں ول ویکھ سکدی کوئی نہیں ہے۔ جے کر تو انہیں گھر دے اندر نچ کے ایو جا نچا ایو جا کنجر پورا نچیندا وڈاؤ ول کنجر کیوں سڑینا ہے، تیتھوں وڈا کنجر کیڑا ہو سکدا ہے جیڑا تھی نو خود گھر بلا کے ڈانس پیا سکھوائندا ہے، اونوں فیشن ہر پیا کروائندا ہے، بیوٹی پارلراں دے تے وان کے سنگار سموا کے والے اپنی دھی بہن نو رخصت پیا کریندا ہے، 20,000 پھر کے اپنی معصوم دھی دے منہ تے لعنت بجے دے مکالے ملا ملا کے لے آنا ہے، لوگاں نو بھی کھا کے لے آنا ہے، ول ویڈیو لے نو سڑوا کے دھی دی میجک بیٹھا کریندا ہونا ہے، دھی دے پوز بڑوا کے بیٹھا دینا ہونا ہے، اجا بھی ترے کڈ کے ٹرنا ہے، پر تیرے نال دا بے غیرت دنیا تے ہور کون ہو سکدا ہے مگر اے وے محمد دی تھی فاطمہ ہے، ایک دے اپنے خاوند نو وصیت بیٹھی کریندی ہے، میرے سر دا تاج علی جے میرے اتے موت آ ونجے میرے اتے جے میرے اتے پہلے تیرے تو پہلے موت آ جاوے تیرے تو پہلے میں مر ونجاں خیال رکھے میری میت نو رات دے اندھیرے دے اندر لے کے ونجنا ہے، چٹے دہاڑے میری میت نو لے کے نہ پیا نکلے، متا کہیں غیر محرم دی نظر میری میت تے نہ پے ونجے، مینوں رات دی تاریکی تے اندھیرے دے اندر لے ونجے تاکہ میں محمد دی دھی دے وجود تے غیر محرم دی نظر بھی نہ پے۔ اللہ تو اجے مسلمان کھوئی ایک آتا ہے میں ہوں بھیڑیا بیٹھا مصروف ہاں تو دکان تے لگی وہاں تے سودے لئیا میں اج نہیں وال سکدا تے ڈنگراں دے پٹھے آپ بنا لگے یہ کوئی پتہ نہیں جو کیویں شودی بنا کے لے آندی آرڈر جو ملیا سرتاج دا پٹھی ہوے سیدھی ہوے اس تے پورا کرنا اے مڑ بہ کے تے پھنڈدا بہ مار جی تانوں ہر وقت وینے تواڈے ترے نو مایا لگو ہوندا آکڑ کے سفید پوش راندے ہو خیر تے اے تو سب کو نوکر چاکر رکھو بس بھلا ہوو سو سارا کوئی کام سنبھال ہی رکھ دی ہے میں صرف ٹورے پھیرے تے لکھ لعنت ہی مار صاحب جیڑا اپنی عزت دا خیر خواہ نہیں ہو دنیا دا مہر کتھوں ہے اے مہر نہیں مہور ہے خدا دی لعنت دے وسطی پئی ہے۔ اللہ کریم فرماندا ہے ایڈا اہم مسئلہ پردے والا شریعت دا کہ میں خود محمد دی گھر والیاں نو بھی آکھیا ہے کہ تساں وی بے پردی کیتی تے دن قیامت دے میں اللہ دے عذاب تو تانوں بھی کوئی بچا سکدا۔ چلو بارہ تھوڑا جی وقت بے پردگی کرنے والے دا حال اتلا ہی سنائیے بھائی انہاں دے نال اٹھے کے ہو سی تو اللہ کریم نے فرمایا وَحُمِلَتِ الْأَرْضُ وَالْجِبَالُ زمین تے آسمان پھٹ ونجنے اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت
اللہ کریم فرماندا ہے ادو سورج بھی بے نور چکرنا ہے، تارے بھی ٹوٹ ٹوٹ کے تلے پہ ٹھاندے ہونے، جے پہاڑ بھی انج پگھل پگھل کے چلدے ودے ہونے، جویں بھٹی دے اندر تانبا پگھل کے لڑدا ودا ہوندا ہے، حتیٰ کہ اللہ کریم فرماندا ہے ولا سمردے جسماں دے اندر روحاں نو زوے جت، روحاں نو جسماں نال ملا دے، ہائے ہائے ہائے، روحاں نو جسماں نال ملا دیونا کدوں دن قیامت دے، معلوم ہویا قیامت ادوں آونی ہے جدوں پھٹے ہویا روحاں نو اللہ جسماں نال جوڑنا ہے، تے جیڑا اج جوڑی بیٹھا ہے قیامت دا منکر بے ایمان ہے۔ اللہ دا قرآن فرماندا ہے اذا النفوس زوجت، جدوں اس روحاں نو جسماں نال جوڑنا ہے، اج اے مردہ پین جدوں قیامت آونی ہے تے اللہ روحاں نو جسماں نال جوڑ چھوڑنا ہے۔ معلوم ہویا جیڑا مر گیا دن قیامت ہونی سن سکدا نہیں، ویکھ سکدا نہیں، جان سکدا نہیں، بول سکدا نہیں، کھا سکدا نہیں، چل سکدا نہیں، کیوں؟ اللہم ارجل یمشون بہا ام لہم اعین یبصرون بہا ام لہم ایدی یبطشون بہا ام لہم آذان یسمعون بہا۔ وہ جڑا مر گیا ہے او دے ہاتھ پین مگر ہلاواں دی طاقت کوئی نہیں ہے، او دے پیر تین مگر چلن دی طاقت کوئی نہیں ہے، او دی زبان تے مگر بولن دی طاقت کوئی نہیں ہے، او دی اکھ تے مگر ویکھن دی طاقت کوئی نہیں ہے، او دے کان تے مگر سنن دی طاقت کوئی نہیں ہے، کیوں کوئی نہیں ہے؟ لا یسمعوا دعاءکم، میرے محمد دی شریعت نے دسا دیتا ہے جیڑا مر گیا دن قیامت توڑی سندا کوئی نہیں ہے، لہذا اللہ کریم فرماندا ہے قیامت ادو آنی ہے وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، پھر اسا اس معصوم بچی نو ہی بلاونا ہے تے اس بچے نو ہی بلاونا ہے جس نو اس نے جم کے گچی تے نو دے کے مار چھوڑیا ہے، جیڑا حرام دا جمیا ہے، ولد الزنا دا بچہ جمیا ہے، بغیر شادی دے جمیا ہے، تھی تے بہن دا یو جیا کرتوت ویکھ کے ماں پردے ودی پیندی ہوندی ہے، دلت دیوس پیو جڑا اپنی تھی تے پردے ودا پیندا ہے، اے دا بچہ جڑا زنا نال جم گیا ہے مگر اس بچے نو اس نے قتل کر چھوڑیا ہے تاکہ میں دنیا دے معاشرے دے اندر پاک تے صاف تے ستھرا رہ جاواں، میری تھی تے پاک تے صاف تے ستھری رہ جاوے۔ اللہ کریم نے فرماونا ہے زنا تے سکنجری کیتا وا، بدماشی تے سکنجری کیتی گئی، پتر تے میں دتا وا، تھی تے میں دتی گئی، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، میں اس بچے تے بچی کولوں پوچھنا ہے دس تیرا کیڑا قصور ہے، تو کوئی اپنی مرضی نال تو دے پیٹ دے اندر کوئی نہ گیا، تینوں تے کھلن والا کون ہے، تینوں جماون والا کون ہے، تینوں والے اس نے مار کیوں چھوڑیا ہے، تینوں مار کے گندی نالی دے اندر کیوں چ سٹیا، تینوں کوڑا کرکٹ بلدی والے دے ٹرکاں دے اندر سٹ کے کتیاں کولوں تینوں کھوایا کیوں اس، تینوں گٹراں دے اندر کیوں پوایا، بے ای ذنب قتلت، اج دس تے صحیح جو تینوں کہڑے جرم دے اندر انہاں نے قتل کیتا ہے، دسدا تو انج تے کھلے میں مریندا اے انہاں نو، اج پتہ لگ جاوے دنیا نو، آ نمار صاحب تے مولوی تے خان تے پیر تے شیخ صاحب آؤ پیرا لوگاں دیاں تھیاں نال بیٹھ کے کھیڈدا ہے، انہاں دیاں عزتاں تے تماشے بنیندا ہے، انہاں دیاں تھیاں کولوں اپنے ننگے پٹاں دے اوتے بیٹھ کے دبویندا ہے، انہاں دے دوپٹیاں نو ہتھ لیندا ہے، انہاں دیاں چرناں دے اندر ونج کے بیٹھ وینا ہے، اج دس صحیح تو اپنی تھی نو تے باہر نہ نکلن دیندا، اینو لاوارث سمجھیا یا اینو یتیم سمجھیا یا جو دی عزت نال کھیڈدا رہ گیا ہے، جویں تو ایتھے نال کیتا ہے اج تیرا حشر بھی میں اللہ نے انجے کر کے دکھاونا ہے۔ اللہ کریم نے ان سارے کولوں سوال جدو کرنا ہے اللہ نے فرماونا ہے بے ای ذنب قتلت، دس صحیح تینوں کہڑے جرم دی پیدائش دے اندر انہاں قتل کیتا ہے، بچے نے بول کے آکھنا اللہ سائیاں مینوں تا کوئی پتہ نہیں مینوں کہڑے قصور نال قتل کیتا ہے نے، اس وقت اللہ کریم نے فرماونا ہے اذا الصحف نشرت، کھولو ادا نام اعمال،
کھولے دے کرتوت نشرت ایک قرات دے اندر نشرت کیشا ایک قرات دے اندر اذا الصحف نشرت دوسری قرات اذا الصحف نشرت اللہ کریم نے کیا مسئلہ سمجھا قربان جائیے اللہ فرماتا ہے اذا الصحف نشرت انہاں دے صحیفے کھول دیتے جاویں نشرت کیوں آکھیا جدو اس دی ماں تے بہن دا صحیفے تے دے نام اعمال کھولے جاویں اس نے ضد لاونی نا کیونکہ اینو اپنے کرتوتاں دا پتہ ہونا ہے اے اج بھی اپنے کرتوتاں نو لکاون دی کوشش پہ کرندی ہے اللہ فرماندا نشرت کھلے مار کے زبردستی دا نام اعمال اج دنیا دے سامنے ظاہر کر چھوڑو اج مار انہاں دا پتہ لگ جاوے دنیا نو پتہ لگ جاوے دنیا دے تے ترے کردا مگر دے نال دا دلہ میرے جہان وچ کوئی نہیں دنیا دے تے وڈا خطیب تے کاری صدی بن والا اے دے نال دا بے غیرت جہان دا کوئی نہیں ہے نشرات کھولو دے نام اعمال نو تاکہ دنیا نو پتہ لگ جاوے عزت تاج اج انہاں نو ملنے جنہاں نو عزت ملنی میرے محمد دی شریعت دی میرے محمد دی رحمت ملنی ہے میرے محمد دی شریعت دے بھلائی والا حکم ملیا ہے جے رنگ دا کالا ہے تے ہے وی زبان دا چچرا تے میرے محمد دی شریعت دی عزت تے غیرت کردیا ہویا جوانی لڑا چھوڑی اس اج محمد دا سینہ ہے تے بلال نال جفے پائی کھلوتا ہے اللہ اللہ کریم فرماتا وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ چاچا ستا پہ ہے میرا خیال ہے انہوں نیند آئی بیٹھی ہے زندگی راسی تول انشاءاللہ اتھوں شروع کرے سو آخر دعویٰ